حسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پر صحابوں کی یہ صحابی دے شاعر دے بلکہ شاعر رسول تو ہی اگا پخپل قصیدہ کی دا پیغمبر علیہ السلام تعریف لکی نو پا آغا تعریف والا قصیدہ کی دا سی وئی چی ما ان مدحت محمدا بمقالتی لیکن مدحت مقالتی بمحمدی زپد اخپل قصیدے سرا دا محمد رسول اللہ تعریف نکوم داغا مدح داغا حسن نہ بیانو بلکہ دا محمد رسول اللہ پا بیان سر دا اخپل قصیدے حسن بیانو یعنی زما پا دی قصیدہ کی دا محمد رسول اللہ بیان را گئے نو دا دمرا خیستا شولا دا دمرا اوچتا شولا دا دی اگا درجہ دون اوچتا شولا او واقعی دم دا سی دم حقیقتم دا سی صحابوں کی تصنع نوا چکہ ایسے خبر دا سی کی چی خلق دا سی ہوئی خلق دا نا صحابوں با حقیقت خبرے کو کور یو الفاظ یو دا الفاظ و معنی یو دا آغی معنی حقیقتی یو دا آغی معرفت وی بیا دا آغی کیفیت وی صحابوں تا پا کمال درجی دا ٹول حاصل مقتد الفاظ و معنی نرازی دو حقیقت تا بسو رسو او کیفیت تا بسو رسو موز کو پتہ نہ پوچھ سو آئی تلاوت کو پتہ نہ پوچھ سو آئی مفتیان جو ٹولو مفتیان خوی کہہ رہے مفتیان ٹول جو وہ دا موز با ترجمہ نہ پوئی قرآن با معنی نہ پوئی صحابوں با حقیقت دوئے دا تصنع نوا لگا مونگا بعد وقت کی خلق چاہے تقریر کینی یا رضا خود دی زیل آئیک نوما ہو نو مشرانو پا مشوری سرا او دا دی بار بار اسرار پوچا بانی او سو خبری با حکم نو کو سو خودی چی لائق نہیں بسرا کشا نو دی بیا غصہ بکی نو دای الفاظ دا عاجزے بیان کرو اور تصنع سلک شکل پکشتا صحابوں پا الفاظوں کی تصنع بالکل نہ تصنع مطلب زان خودل پختو کی ترجمہ دار واقعیم دا سوا چی دا پیغمبر صلی اللہ علیہ وسلم صفات پا کم کتاب کی راشی دا پیغمبر صفات پا کم قصیدہ کی رالا اگر قصیدہ با دا قطار نوزی او بالکل پا انتہا کی ولی جگہ پیغمبر صلی اللہ علیہ وسلم جمال تا و کمال تا سکنا رسی